حسين يا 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 حسين حي على خير الأمل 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 حي على يا حسين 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 اكبر نہیں آیا او سیا بابا تھک گئی اکبر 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 نہیں آیا او مینوں دردا مار مکایا مار مکایا اکبر نہیں آیا او سیا بابا تھک گئی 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 اکبر نہیں آیا خبر قابض کی تعبیر ہے نعرہ رب کی زبان دا ویر ہے خبر قابض کی تعبیر ہے نعرہ رب کی زبان دا ویر ہے جن بھل بھل جی تڑپایا جن بھل بھل جی تڑپایا اکبر نہیں آیا بابا تھک گئی اکبر نہیں آیا او سیا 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 بابا تھک گئی اکبر نہیں آیا مینوں دردا مار مکایا مینوں دردا مار مکایا اکبر نہیں آیا او سیا بابا تھک گئی اکبر نہیں آیا او سیا بابا تھک گئی اکبر نہیں آیا او سیا بابا تھک گئی اکبر نہیں آیا او سیا
میں اکبر نہیں آیا بیٹھیا اکبر نہیں آیا او سیا بابا تھک گئی اکبر نہیں آیا او سیا بابا تھک گئی اکبر نہیں آیا او سیا بابا تھک گئی اکبر نہیں آیا مینوں درد مار مکایا درد مار مکایا اکبر نہیں آیا او سیا بابا تھک گئی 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 اکبر نہیں آیا اکبر نہیں آیا او سیا بابا تھک گئی اکبر نہیں آیا او سیا بابا تھک گئی اکبر نہیں آیا او سیا بابا تھک گئی اکبر نہیں آیا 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 او سیا بابا تھک گئی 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 اکبر نہیں آیا اکبر نہیں آیا اکبر نہیں آیا او سیا بابا تھک گئی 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 اکبر نہیں آیا او مینوں درد مار مکایا مینوں درد
سر دا مار مکایا اکبر نہیں آیا او سیاں بابا تھک گئی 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 اکبر نہیں آیا جنگ ہے داری دا لاج تے آ کے اکبر دے گلبا اکبر نہیں آیا او سیاں بابا تھک گئی اکبر نہیں آیا اکبر نہیں آیا خدا بابا تھک گئی اکبر نہیں آیا بابا تھک گئی اکبر نہیں آیا او سیاں بابا تھک گئی او سیاں بابا تھک گئی اکبر نہیں آیا او سیاں بابا تھک گئی اکبر نہیں آیا او سیاں بابا تھک گئی اکبر نہیں آیا اکبر نہیں آیا اکبر نہیں آیا او سیاں بابا تھک گئی اکبر نہیں آیا مینوں در دا مار مکایا مینوں در دا مار مکایا اکبر نہیں آیا سیاں بابا تھک گئی اکبر نہیں آیا سیاں بابا تھک گئی اکبر نہیں آیا بابا تھک گئی اکبر نہیں آیا او سیاں بابا بابا تھک گئی اکبر نہیں آیا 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 اکبر نہیں آیا بابا تھک گئی اکبر نہیں آیا بابا تھک گئی اکبر نہیں آیا
ਮੈਨੂੰ ਦਰਦ ਦਾ ਮਾਨ ਮੁਕਾਇਆ ਮੈਨੂੰ ਦਰਦ
داماد مکھایا اکبر نہیں آیا او سیا پاپا تھک گئی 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 اکبر نہیں آیا خبرے کا بلچے تڑپایا